صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ، مل کے پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ کہ راستے صاف بتاتے ہیں کہ آپ آتے ہیں، ہم تو محفل کو سجاتے ہیں کہ آپ آتے ہیں، ہم تو محفل کو سجاتے ہیں کہ آپ آتے ہیں، اور چاند تاروں میں نظیراج بڑی ہلچل ہے، یہ آثار بتاتے ہیں کہ آپ آتے ہیں، یہ آثار بتاتے ہیں کہ آپ آتے ہیں، کہ دیون والے معافیاں معاف کریں، تینوں رب دے خاراں دا واسطہ اور کھلیاں رہن جو طیبہ دے دیس اندر، تینوں نا پاک گلزاراں دا واسطہ تے جنہ گلیاں وچ سونا ٹر دریا تینوں نہ گلیاں بازار دا واسطہ یا اللہ اس محفل نو، یا اللہ اس محفل دی لاج رکھ لیں، تینوں پنجاں تے باراں دا واسطہ کہ مینوں اپنے راہ وچ سلطان بس نین وچھان لئی رکھ لے، کمی رکھ دے لوگ تعارف لیں، مینوں نسب نسان لئی رکھ، اور ہر سفر دے وچ
لج پالا بات بولو سبحان اللہ مینو نال لے جان لئی رکھ لے باوے حاکم ہاں پر حاکم نو نالین اٹھان لے رکھ ذکر بھائی 4 یاراں دے نام جڑا 4 یاراں نوں منن والا بیٹھے بلند آواز نال بولے سبحان اللہ کہ جیڑا حق نہیں مندا حیدر نو ایمان یقین تے نہیں آیا عثمان دی شان دا نظریہ شیطان لینت نہیں آیا اور جیڑا راضی عمر دا جیڑا راضی عمر دا منکر ہے او بشارت دین تے نہیں آیا جے سچ صدیق دا مشکوک ود سچ زمین تے نہیں آیا کیا حسن حسین دا پوچھنا ہے بلند آواز نہ بولو سبحان اللہ کیا حسن حسین دا پوچھنا ہے ہر انگ حسین حسین دائے ہر سیدی اس کائنات اندے در اصال امین حسین دائے اور حاکم حق نو کیوں نہ حق منیے ساڈے وچ یقین حسین دائے چھڑ کے پاک حسین نو دین دسے تینو پتہ نہیں دین حسین دائے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ کہ رب دماغیے سارے جگ تو سونا ہے بے کل کائنات اندے نائے سجیا ہونا ہے بے رب دماغیے بولو سبحان اللہ کہ رب دماغیے سارے جگ تو سونا ہے بے رب دماغیے اس ماہی دی شان ہے آلہ اے ماہی سب تو آلہ اے دی شان بلند و بالا نالے کالیاں زلفاں والا بے رب دماغیے
تو سونا ہے بے رب دا ماہیے اے ماہی ظفر اخیرے نال کل نبیاں دا پیرے نال خالق دی تصویر بے رب دا ماہیے سارے جگ تو سونا ہے بے رب دا